حالانکہ ایہناں ہن پٹا وی چینج کیتا، اگلا پٹا وی ایہنوں تنگ ہو گیا ماشاءاللہ۔ ویکھو۔ نہیں، نہیں۔ جو گبھن قرار ہو جاندی گائیں۔ آہ دیکھ نا، دیکھ لو، جیہڑے تھوڑے جیہے حصے تے وی دھپ لبھی اے تے بچے اوتھے نکل کے تے اپنا دھپ لوا رہے سی بیٹھے۔ ہن میں نالے ددھ لے کے آیا، تھوڑا جیہا ددھ پلانا ایہناں نوں۔ تے لال جوڑا سیل ہو گیا جی، ٹھیک اے والا۔ ایہہ میں چلاں جی رکھوان تے وائٹ جوڑا رہندا ہجے۔ ہاں جی، السلام علیکم ویرو، تے چیک کرو جی، ٹھیک اے جی، ایہہ جوڑا رہ گیا جی اپنا، ٹھیک اے، ایہہ لال نر تے ایہہ وائٹ مادی، تے ایہہ جوڑا اپنا ہو گیا جی سیل۔ ایہناں نوں میں چلاں جی رحیم یار خان واسطے کارگو کراؤن، ٹھیک اے جی۔ چلاں جا کے بس تے رکھانے آں جناب، ایہناں نوں جا کے کارگو کراؤنے آں، تہانوں وی اک چیک کراؤنا آ۔ پنجرے چ پیک کردے آں۔ ایہہ جوڑا سیل ہو گیا جی، بندے دے پیسے آ گئے۔ تے ایہہ جوڑا ہیگا بلی گلٹر بچیاں دا۔ باقی ہن چلدے آں جناب، تے باقی دا ولاگ تہانوں آ کے وکھاؤنے آں جی۔ السلام علیکم، کی حال اے سارے ویراں دا جناب؟ کردے آں اج دے ولاگ دا آغاز۔ تے میں سب توں پہلے چلاں جی جناب اپنا، رات میں ایتھے ستا سیگا، کم شم نبیڑ کے صبح میں چلا گیا، دانا پانی اوہناں نوں پا گیا سیگا۔ باقی ہن میں چلاں بس سٹینڈ۔ لال گلٹیر والے بلی گلٹیر بچے سیگے، دونوں سیل ہو گئے، پیسے ایہناں دے ریسیو ہو گئے ود کارگو چارجز۔ تے میں جناب چلاں ایہناں نوں کارگو کراؤن، ایتھوں لے کے جانا، اگوں رستے چ ایہناں نوں اپنا کیج لے کے کیج شفٹ کر کے تے ایہناں نوں میں رکھا کے آؤنا آ، تہانوں اگلے اڈے چ وی چیک کراؤنا۔ تے باقی دا ولاگ واپسی آ کے ڈیرے تے جناب اج دا شغل میلہ تہانوں وکھاؤنے آں۔ تے تہاڈا ویر اک چیز لے رہیا جے، ایسی چیز لے رہیا کہ چھڈ گلاں دیو۔ گیس کر کے دسو کیہڑی شے لے رہیا جے، جیندا کہ اج میں ایڈوانس کر دتا وا۔ انشاءاللہ تعالیٰ ہفتے 10 دن تہاڈی محبت دے نال پیسے اکٹھے ہو گئے تے انشاءاللہ تعالیٰ آپاں پے کر کے تے اوہ چیز لے لینی اے، ٹھیک اے۔ اپنی ہسٹری دے وچ اپنے شوق واسطے سب توں مہنگی چیز جیہڑی تہاڈے بھرا نے لینی اے، اوہ تسی ویکھ ہی لینی، میں نہیں لینی، تسی لینی اے، تہاڈے شوق واسطے لئی اے، ٹھیک اے۔ I hope کہ تہانوں دے ولاگ ویکھن دا مزہ آئے گا اور اسی اوہنوں پروموٹ کراں گے، سارا کجھ کراں گے۔ بہرحال تسی دسنا وا کہ ہے کی اے، اس گل نوں چھڈ دے، میں تہانوں سارا کجھ دسدا، تہانوں پتہ لگ جانا۔ کڑک والی مرغی تے اٹھی تے پھردی اے تے آہ ویکھو، اج میرے سامنے پٹھی انڈا دے رہی اے۔ ایہدا مطلب ایہہ آ کہ کنفرم ہو گیا کہ پٹھی جیہڑی اے نویں انڈے دین لگ پئی اے دوستو۔ تے ایہہ کڑک والی تھلے وی ایہندے انڈے رکھے ہوئے، تن تے دو پنج انڈے ایہندے آ۔ باقی جیہڑے دوسرے انڈے آ، اوہ آہندے اپنے آ تے دوسرے وی دوسریاں مرغیاں دے۔ لے وی اوہ چھال مار کے تھلے وی آیا پھردا، دس۔ کیا بات اے، شکر اے کوئی سٹ پٹ نہیں ایہنے لوا لئی۔ اوہنے کہیا ددھ پینا جا کے۔ تے دوستو، ہن میں نکلن لگا جی، لیٹ نہیں کرنا کیونکہ گڈی نکل گئی، وچارے نوں لین واسطے وی بڑا اوکھا ہونا پینا، رات ہو جانی اے۔ ایہہ ویکھ لو ماشاءاللہ، ٹھیک اے، ایہہ ڈھول بن گیا جے نا، ٹھیک اے، اینا پاؤ تے دو ٹائم پاؤ۔ آہ ویکھو، ایہنے ایتھے رہنا، ایہنے پھر تر لینا ہیگا۔ آہ جیہڑے کارگو کراؤنے آ، ایہناں نوں تھوڑا بھکھا رکھیا۔ ویکھو، ایہناں دے پیٹ فل نہیں بھرے تاکہ ایہہ راہ دے وچ جمپ جمپ لگن تے ایہہ کتے الٹیاں نہ کردے رہن۔ چلو وی، تہاڈا سفر مک گیا، ایتھے ساڈے کول دانا پانی چکیا گیا تہاڈا دوواں دا جوڑے دا۔ مینوں امید سی چٹا پہلے وکے گا، بہرحال ہر دفعہ میری امید توں پٹھا ہی کم ہوندا، لال پہلے وک گیا۔ ایہہ جی ویرو، ناصر بھائی دی دکان توں آ کے پنجرا لے لیا جے، بچے دونوں وچ پیک کر لئے ریڈ، ٹھیک اے جی۔ ہن لگا ایہنوں اتھوں بند کرن، ایتھوں لاؤنے آں جی ایہنوں لاک تے چلدے آں اڈے دی طرف، اڈے جا کے تے ایہناں نوں کارگو کراؤنے آں ہن۔ آہ دوستو رکھان لگے آں، ٹھیک اے جی۔ ایس گڈی دے وچ 811، صادق آباد the time اے، رحیم یار خان بھیجنے آں۔ بس میرا ویر نا دھیان نال ٹول چ رکھ دئیں جالی بابا، ٹھیک اے، جالی پچھے ہی اوکے آ۔ ٹھنڈ نہ لگ جائے کتے کتوریاں نوں۔ ایہہ گڈی اے جی، لاری اڈے چ رکھا تے، اللہ خیر کرے۔ صادق آباد ٹائم تے ہے، اتے رکھا تے آ۔ ایہہ گڈی the number آ، 811 نمبر اے گڈی دا۔ انج رکھا تے جی۔ میں ویکھ رہیا فائدے نقصان دی کیہڑی ویڈیو ویکھ رہے تسی دوویں جنے، وکھا ذرا۔ انجیر۔ ہیں؟ انجیر۔ نہیں، میں انجیر دا لفظ سنیا نہیں ہیگا۔ آہ وچ انجیر دے۔ ہیں؟ اک منٹ یار، ایتھے چ شاید نکل آوے۔ اچھا، ٹھیک اے۔ ایہہ دوستو دوویں جنے بیٹھے بھائی ایہدے ویڈیو ویکھ رہے، اس کے فائدے بڑے، اس کے نقصان۔ میں کتے آئس دے نشے دے بارے تے نہیں سوچ رہے؟ اللہ معافی دے۔ ہاں؟ اللہ کی کر رہے، صحیح دسو ذرا۔ نہیں، نہیں بھاجی، انجیر، انجیر۔ اوئے، نہ توبہ کرنا، نہ توبہ کر لے۔ توبہ میں کیہدے نال کراں؟ سوٹی نال۔ ہالے تک ساڈے استعمال چ نہیں آئی۔ دوستاں نے بڑا پچھیا کہ اپنا میں ویڈیو کیتی نا دوسرے چینل تے لائی کہ آہ کیہڑی چیز آ، تسی وی دسو جناب عالی۔ ہن میں ویڈیو بنا رہیا، کاہدے چ استعمال آ گئی اے؟ توبہ دے استعمال۔ توبہ کرن چ، توبہ کرن والی اے۔ ٹھیک اے، ایہہ توبہ کرن والی۔ تسی دسو دوستو، آہ سٹک کاہدے واسطے آ، کیہڑی چیز دا جناب، جیہڑا کوئی شوقین ویر آ کمنٹ کر کے دسے۔ تے جوڑا اک میں رکھوایا سیگا، دوسرے وچارے بڑے اداس جیہے ہو کے بیٹھے، ظاہری گل آ، فیر جدوں نال دے بھین بھرا وچھڑ جان، اداسی تے پے ہی جاندی اے۔ اوہ وی تہانوں وکھاؤنا تے کبوتراں دانا شانا پاؤنا۔ تے یار زین آ، بندے کہندے کہ ایہنوں جا دیو، ایہنوں اڈا دیو یار، کی کریے ایہدا فیر؟ اڈا دیو فیر۔ اڈا دئیے ایہنوں فیر، اج آزاد کر دئیے۔ فیر اڈا دئیے بابا۔ کل ایک کمنٹ آیا، ارسلان بھائی اس کو نہیں رکھتے، اس کو اڑا دیں۔ ویسے وی کلا یار۔ وچاری اڈن جوگی ہے ہی نہیں۔ ایہہ باہر جائے گی نہیں، لکاں میں مار دینا میں کہندا۔ ایتھے دانا تے کھا لیندی اے نا۔ جوگی ہوئے گی نا ایس جوگی۔ ہاں، تے نہ ایہدے نال دا بھلے آواں گے یار۔ ایویں۔ نال دا نہیں ہویا۔ جدوں ایتھے کوئی پھردے ہوئے نا دو تن جیہڑے ایہناں دے نال دے۔ فیر چھڈاں گے۔ تے اوہناں دے رل کے مرن نا۔ ڈاراں جدوں اڈن گیاں نا ڈاراں۔ ہاں۔ ڈار آئے گی نا، فیر نال رل جان گیاں۔ فیر ٹینشن کوئی نہیں ہیگی۔ ہاں، اوہ کیونکہ ہن دوستو جے انج اسی ایہنوں چھڈ دئیے، کوئی چیز ایہنوں مار دیوے، اوہ وی چیز غلط ہیگی اے۔ ایتھے اے کہ چلو ماشاءاللہ ویکھو ہن ایہناں نے پر شر آ گئے، اگے نالوں کنی لیس ہو گئی، ٹھیک اے۔ چلو ہن اندر چلدے آں، دانے شانے the time ہویا، دانا پا لئیے نا۔ کوکو بڑی لک کے ویرو اندر بیٹھی اے۔ آ جا، آ جا، آ چلیں، آ چلیں۔ کوکو آ گئی واپس تے آپاں الحمدللہ کمانڈو توں کراس وی ہو چکی اے۔ ہن ویکھو بچے دیندی اے کہ نہیں دیندی، کی کردی، کی نہیں کردی۔ پچھلی دفعہ تے اک بچہ دتا سی، اوہ وی مریا ہویا۔ بڑا ایہنے مینوں پچھلی واری وی تنگ کیتا سیگا۔ امید آ کہ انشاءاللہ ایتکی ایہہ تنگ سانوں نہیں کرے گی، خیر خیریت نال بچے دے گی۔ کل خضر بھائی نے کہیا، ارسلان بھائی، پچھلے ولاگ چ ویکھیا کہ جگنو the back side تے سانوں اوتھے فائٹ جیہڑی کرائی آ، اوہدی بیک سائیڈ تے دو سانوں نظر آ رہے نیں ڈاگ وائٹ کیہڑے نیں۔ تے ایہہ جناب کوکو سیگی، ٹھیک اے۔ ہن ستی پئی آ، کیونکہ اگے باہر کڈھی سی، کوئی دوست آیا سی، اوہناں نوں وکھائی سیگی۔ تے ایس کر کمانڈو بڑا ذرا نا ہویا پیا، چیکاں مار رہیا کہ باہر اگلا بندہ آیا سی یا مینوں لے کے گیا باہر، کہندا چھڈ۔ ہاں بھائی، نا خوش آں، خوش آں کہ نہیں؟ کمانڈو کہندا میں خوش آں، میں بہت زیادہ خوش آں۔ اسیں وی دوستو بڑے زیادہ خوش آں، کیونکہ اسیں ذرا بڑے زیادہ خوش آں۔ الحمدللہ لگدا ہیگا کہ اپنی سٹیلا 2 جیہڑی آ کمانڈو دے نال کراس کروائی سی، پریگننٹ لگ رہی ماشاءاللہ۔ حالانکہ ایہناں نے پٹا وی چینج کیتا، اگلا پٹا وی ایہنوں تنگ ہو گیا ماشاءاللہ۔ ویکھو ذرا، ہن کتی بندی جاندی پوری۔ آہ ویکھو، اگے تے پٹھی لگدی سیگی، ہن ماشاءاللہ کہ بون سٹرکچر توں، ہڈ شڈ توں، فیس فوس توں، جسامت توں ویکھو، پٹا وی ایتھے کھلا پایا۔ پرانا پٹا جیہڑا سی اوہ وی بالکل تنگ ہو گیا سی، والا چھوٹا ہو گیا سیگا، فیر میں اتار دتا۔ کیونکہ ایہہ اثرات دس رہے آ کہ جسامت دا پھیلنا، راضی ہونا، اگے نال خوبصورت ہونا، اس چیز دی علامت آ رہی اے کہ الحمدللہ ایہہ اپنی فیمیل پریگننٹ لگدی اے۔ شیور آپاں نوں کدوں ہونا؟ جدوں آپاں نے الٹراساؤنڈ کراؤنا انشاءاللہ۔ اج ایہہ ہیگی اے تاریخ 11، تے آپاں انشاءاللہ ایہہ کہ اپنا ایہناں نال 16، 17 تاریخ نوں کراس کروائی سیگی، تے تقریباً 20 تاریخ تک آپاں الٹراساؤنڈ کراواں گے، جیہدے وچ کنفرمیشن آپاں نوں مل جانی اے کہ Stella 2 is pregnant, good girl. بابا جی، کوک اسرائیل کی پروڈکٹ ہے، اس کو نیچے رکھیں۔ ہیلو بھیا، نا بھائی۔ نہیں، نہیں۔ کہ آپ نے بڑے کمنٹ کیتے میری ویڈیو یار۔ اوئے یار، گل سنو میری۔ یار، نا بھائی۔ بابا، میری گل سنو۔ اوئے، مہمان آئے سی، اوہناں واسطے منگائی سی۔ ایہہ اسرائیل the product نہیں ہیگی۔ پتہ کی گل آ؟ ساڈے تاں بندیاں دو نمبر، ایہہ تے ساڈے اپنے بھراواں دا نقصان ہونا جے اسیں ایہنوں نہ استعمال کریے۔ اک نمبر لگدی ہیگی۔ ہن اوہ کی کہندے نا، پاکستانی پٹھا کم کرن گے وی تے اوہ فیر منن گے وی نہیں۔ اوہ جداں اوہ ٹک ٹاک تے بندہ کہندا نا، جے پیپسی، کوکا کولا، مرنڈا ساریاں اسرائیل دیاں، تے فیس بک، ٹویٹر، ٹک ٹاک، ایہہ کیہڑا حاجی اسماعیل دیاں؟ ایہہ وی اوہناں دیاں ہی آ۔ ایہنوں وی ڈیلیٹ کرو۔ ایہنوں وی ڈیلیٹ کرو۔ چلو، ایہدا کوٹا ہیگا، تسیں پیو، انجوائے کرو، انجوائے کرو۔ لو جی ویرو، اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ ستاں دے وچ ماشاءاللہ، چھیاں دے وچ ایس ٹائم جانور ہیگے، اک چ نہیں ہیگا۔ کیونکہ اوہ کیوں نہیں ہیگا، اوہ میں تہانوں پہلے دس دواں ایہدے وچ جانور کیوں نہیں ہیگا، ٹھیک اے؟ کیونکہ ذرا ہتھ منہ دھون نوں، نہاؤن شہاؤن واسطے نا اپنا ایز اسیں واش روم جیہڑا استعمال کردے آں، جیہنوں اسیں پنجابی چ کہندے کہ غسل خانہ بنایا ہویا سی، ٹھیک اے؟ کیونکہ پیر شیر دھونے ہوندے آ یا پانی شانی استعمال زیادہ، پیپ شیپ ایدھر رکھیا ہوندا، ٹھیک اے؟ تے باقی واش روم ساڈا اک سائیڈ تے ہیگا ماڑا جیہا، جدوں ہن نواں ایتھے کم اودوں بنوا لاں گے۔ ہن ایہناں دے وچوں مینوں دسو کہ کیہڑے کیج وچ بابا جی نیو انٹری ہو رہی اے؟ زین صاحب، بھائی بیعانہ کر دتا جے۔ اچھا جی۔ ہاں جی۔ کیا بات ہے جی، مہمان آ رہے نیں۔ تہانوں پتہ کہ نہیں؟ مینوں تسیں ماڑا جیہا دسیا سی، مکمل گل نہیں دسی۔ بس ٹھیک آ، مکمل تسیں وی ویڈیو چ ویکھو گے، تسیں وی ترسو گے لوکاں یار۔ ہن دسو ایہدے وچ یار کیہڑا کھڈاں دے واسطے تیار کرائیے؟ اک، دو، تن، چار، پنج، کہ کوئی نواں بنوا لئیے؟ دل میرا تے کردا کہ ایتھے نواں بنوا لئیے اوہدے واسطے۔ اوہ ہن جدوں آئے گا تے فیر تسیں گیس کر کے دسنا۔ سوری، آئے گی، آئے گا، ایہہ نہیں کنفرم کرنا۔ ایتھے نواں بنوا لئیے یا کی کریے؟ کیونکہ آہ جیہڑی کوکو والا کونا وا، ایہہ خالی کر دینا وا، ایہنوں بھیج دینا سٹیلا 2 دی جگہ تے، اوہنوں کڈھ کے شفٹ کر دینا بورڈنگ روم، جدوں اوہنے بچے دین دے قریب آ جانا وا۔ تے کمانڈو نوں تے اسیں فیر باہر بنھ نہیں سکدے اس وجہ توں، کیونکہ کمانڈو جیہڑا کردا ای دوستو تنگ، ایہہ پٹا کڈھا لیندا، کھل کے لڑ پیندا۔ ہن گیس کرو کیہڑی چیز آ رہی اے تے کیہڑا خانہ دے واسطے سلیکٹ کریے۔ میرا ارادہ ایس کیج دے اتے آ، ایہدی چھت پوا کے، گرل شرل لگوا کے، تیار کر کے اک اوہدا کر لئیے تے نال والا زورو دا وی کر لئیے تے جگنو نوں شفٹ جیہڑا ایس سائیڈ تے کر دئیے، سٹیلا نوں وی ایدھروں کڈھ لئیے، یعنی تنے اپنے جانور جیہڑے آ اکٹھے ہو جان گے، ڈیلی ولاگ دے وچ تہانوں ویکھن نوں ملن گے۔ جگنو واسطے وی بہت ساری دنیا کہندی ہوندی کہ ارسلان بھائی، آپ ڈیلی جگنو کیوں نہیں دکھاتے؟ یار ارسلان بھائی تہاڈا تھوڑا جیہا مصروف آ، اس کر کے جناب تہانوں ڈیلی ایڈا لما ولاگ نہیں بنا سکدا کہ تہانوں سارے جانور وکھاوے، کیونکہ سارے جانور میرے واسطے وکھاؤنے وی بڑے مشکل آ۔ جے میں ساریاں نوں کھلے چھڈاں تے لڑ پین گے۔ اک تاں گل دا فائدہ وا کہ جگنو اپنا جیہڑا بیبا پت آ، ٹھیک آ، ایہہ دوسریاں دے نال لڑدا نہیں ہلے۔ تے اک یار اج کمنٹ آیا میرے نویں چینل تے، یار آپ جگنو کو کب چیک کرو گے؟ یار جگنو نوں چیک کراں گے جدوں ایہدی عمر ہوئے گی، ٹھیک آ، جدوں ایہدا شناختی کارڈ بنے گا نا، اودوں چیک کراں گے۔ ہلے اوہنوں بچہ وا، اوہنوں بچیاں والے کم چ رہن دو۔ جے لڑن لگ پیا، جیہڑا 10 منٹ میں کھلا چھڈ کے ایہنوں تے کمانڈو نوں باہر لے جانا نا، میرے واسطے تسیں اوہ وی کم ختم کرا دینا جے۔ دوستو، تہانوں اپڈیٹ لو جی دوستو، تسیں اپڈیٹ دیو تے میں زین صاحب ذرا اودھر دانا پا لواں۔ تسیں اپڈیٹ دیو۔ میں ڈر گیا، میں کہیا پتہ نہیں کی۔ نہیں، نہیں، اندر چل جا، کوئی نہیں، خیر پیندا نہیں ہیگا، توں اندر ہو جا۔ میں ویرو دانا پا لواں یار، یاد نہیں کبوتراں دانا پاؤنا۔ مرغے وی ویکھو میرے لاگے لاگے۔ کے پھردیاں پئیاں نیں۔ مرغیاں نوں وی دانا شانا پا دیا۔ آہ جانوراں دے برتن ایتھے پئے تے ایہناں دے وچ جا کے منہ مار رہی، ایہناں نوں دانے پا کے، کبوتراں نوں دانے پا کے۔ ہلے بابا جی اوہ لیاؤنا سچ، خرگوشاں دے پٹھے لے کے آؤنے یار۔ کم نہیں مکدے، ساری دیہاڑی مک جاندی، کم نہیں مکدے۔ لو جی، دانے the time ویکھ لو، دانے دی آواز سن کے سارے کبوتر ایدھر اکٹھے ہو گئے تے بچے بولی دے وچارے دوسریاں توں اداس آ۔ تے اوہ ویکھو، اوہ مادی آ گئی۔ اوئے اندر، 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 اندر۔ جوڑا پھردا پیا جے وچارے اداس ہو کے دوسریاں نال۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آہ ویکھو، ساریاں نوں پتا لگ گیا کہ آ گئی بالٹی، آ گئی دانے والی، دانے آ گئے۔ لو جی، ماشاءاللہ تے لگ گئے جے کھان دانا تے کتورے آ گئے میرے پیراں دے وچ۔ اوہ آ کے کہہ رہے جی، سانوں وی کجھ کھان نوں دیو، تہاڈا ہن میں گھروں لے کے آواں گا، ٹھیک آ۔ ایہناں نوں اگے ددھ پلا کے گیا، ویکھو جیہڑا ددھ پا کے گیا، اوہ ویہلے کر کے پشی پشی مار کے تے سارے کم نبیڑی پھردے آ۔ میری آواز سنی تے ویکھ لو ولاگ دے وچ ہی اوہ خرگوش وی باہر آ گیا۔ ویکھو، دوویں آ گئے، دوویں آ گئے، دوویں آ گئے باہر۔ اوہناں کہیا لے وی آ گئے ہن، کوئی چیز لے کے آئے ہن۔ ایہہ دانے وی کھاندے آ دوستو، تہانوں ہنے چیک کراؤنا، ایہہ دانے وی کھاندے آ۔ میں سویرے ایہناں نوں ویکھیا بھائی، روٹیاں پائیاں نا کبوتراں نوں تے آ کے روٹیاں وی کھا رہے تے۔ ویکھیو ذرا، اوہ دانے سٹے جے نا تے آ کے تھلوں مکئی چگدے آ تے بھائی اوہ جداں اوہ کھاندے نا دوسرے، آہ ویکھیو، اوہ مرغیاں کھاندیاں تے کبوتر کھاندے، بالکل اوہناں دانے وی کھان گے۔ آہ ویکھیو، اوہ آئے نا چگن، تے میں یار جا کے بھج کے پہلاں تھوڑے جیہے پٹھے لے آواں، ایویں وچاریاں نوں بھکھ لگی ہونی، گالاں کڈھدے ہون گے مینوں۔ ایہہ ہن لگے جی ایتھے، ایہناں نوں میں دانا شانا پا دتا جے، ٹھیک آ۔ ایہہ ایتھے دانا کھا لیندے اونی دیر تک تے میں بھج کے جا کے نا ویرو پٹھے پھڑ لیاواں، بالٹی رکھ جاواں۔ سویرے مینوں یاد نہیں رہیا، میں بالٹی باہر رکھ کے تے آپ کم کرن لگ پیا تے آہ لال جیہڑا مرغا ہیگا اتوں دی آ کے کھلو کے لمی دھوانا دے وچ دانے کھائی جاوے۔ میں کہندا ہن اج صحیح، اج میری پارٹی بن گئی۔ لو جی، ویکھ لو، شام ہون نوں آ دوستو، دن جیہڑا بالکل ڈبن دے قریب پہنچ گیا جے۔ تے ایہہ وچھا اوہی ہے جیہڑا تسی پہلے ویڈیو دے وچ دیکھیا سیگا گاں دی، جدوں سون دی۔ ماشاءاللہ کہ پوری فیملی کھڑی ہے۔ ویکھو، ایہہ ماں وا ایہناں دی، ٹھیک ہے، ایہدی وی ماں پچھلے سوئے دا وا۔ تے ایہہ وچھا ہن دا۔ میرے خیال قاسم بھائی نے جناب عالی لگدا گاواں گوواں چو لیاں نیں، ایہناں کول تھوڑے جیہے پٹھے لینے آں، نہیں تے فیر نال اوہ لگے ہوئے ایہناں دے بیجے ہوئے آ، اوتھوں وڈھ لینے تھوڑے جیہے۔ کی کر رہیا؟ ددھ منڈدا پیا جی۔ ددھ ہی منڈ رہیا نا۔ ساڈے والے چ کتے نیسلے دا پانی تاں نہیں پائی جانا؟ نہیں، ایہہ تاں میں موقع تے پھڑ لیا تینوں آ جا کے۔ چونی آ تہاڈی۔ ساڈے پٹھے کتھے آ بھائی؟ پٹھے کترے نے دتے یار۔ ایہہ کترے پا کے دیکھاں، کترے کھا جاندے ہونے، کترے وی کھا لیندے ہونے، ہیں؟ کھا جان گے ہون گے یار، کترے پا لینے۔ چلو پٹھے تے لے کے جانے آں۔ بہرحال تھوڑا جیہا بجلی دا شوق کرو ہاں ذرا، ویکھو یار۔ بجلی دا مینوں کم نا قاسم ڈانواں ڈول جیہا لگدا ای اوہ۔ میرے والی کتی ماشاءاللہ بہت بھاری اے ایہدے نالوں یار۔ او جناب، آہ ہن تھنیاں تاں کڈھی جاندی، ہور کی کرے؟ تھنیاں تے ہن کراس کرائی اے، بہرحال اوس حساب دا نہیں جس حساب دی اپنی دوسری میرے والی کتی ہو گئی یار۔ تھنیاں چڈی تے کڈھ گئی آ اوہ، دیکھ نا، ہاں۔ چیک کر، اینا چڈا لاہیا اے، بھین چو گبھن قرار ہو جاندی گائیں۔ آہ دیکھ نا، چھڈ دے، کوئی نہیں۔ ہاں، ڈک پٹ گئی یار، ڈک، ہن نظر آ رہیا ڈک، آہ ڈک پٹ گئی۔ بہرحال ایہہ اجے کچھ نہیں کہیا جا سکدا بھائی، جدوں تک ٹائم نال الٹراساؤنڈ کرا کے کنفرم نہیں ہو جاندا، کیونکہ جیہڑی جانور کراس ہو جاندا وا قاسم صاحب، اوہ علامتاں پوریاں دے جاندا ہوندا جے، ٹھیک اے۔ تے اس کر کے ہلے ایہدا کچھ وی نہیں کہہ سکدے۔ چھڈ دے وچاری نوں، ہو لین دے سدھی، چھڈ دے۔ جے توں نکلی نا نا۔ جے توں نکلی نا نا، اوئے، نکلی۔ نکلی کیہڑی ہوندی جیہڑی کسے نال نکل گئی؟ نہیں، نہیں، جے سون والی نہ سون والی نہ نکلی، بہت بھناں گا تینوں۔ قاسم تے، قاسم ایہنوں دھیان نال ددھ پا، روٹی پا، بڑی سیوا۔ جدن دی کراس کرائی، سیوا ودھ گئی اے بھائی جانور دی۔ کہندا یار جانور نوں محسوس نہ ہووے۔ ایتھوں ایہنے ادھا کلو، پونا کلو ددھ جیہڑا نا ڈیلی ایہناں نوں پاؤنا ہوندا بجلی نوں سپیشل، تاکہ میں سمجھا رہیا۔ ہاں، تاں ہی سمجھا رہیا، کٹ کھائیں گی، نکلی نا۔ بہرحال مذاق لگے دوستو، ایہہ رب دی دین ہوندی اے، نکلے نہ نکلے، سانوں تاں جانور نال اونا ہی پیار آ۔ بلکہ ایہناں نے سیوا اودوں دی زیادہ شروع کیتی اے، کیونکہ ایتھے آ کے جانور نوں خوراک زیادہ چاہیدی ہوندی اے۔ کچھ لوک خوراک گھٹا دیندے آ کہ ایہہ جانور ٹھہر جے، نہیں، خوراک زیادہ دیو تاکہ اوہ چ جان آوے، اوہ چ بلڈ اوس حساب نال ودھے اور کنسیو وی کرے۔ اوئے ویکھیں بھلوان آ گئی اے۔ رومیو نے کتے ساڈا بیڑا غرق نہ کر جاوے۔ بھراوا توں انج پا دے جیہڑے پاؤنے، خرگوش رکھے، کوئی اسیں ہرن دا بچہ نہیں رکھیا، بتھیرے اینے ایہناں نوں۔ لے دس، ایہنے اپنا ناں اوہ حساب کر دتا، آئس کریم نہیں لاؤندے تے کون دے اتے ودھا کے لا تی۔ کھانی ہے آپ نے؟ کھانی ہے؟ کھانی ہے؟ اگے تہاڈے کیہڑا چاکلیٹ پئی اے؟ چلیے، ساڈے خرگوش بھکھے آ۔ ہاں جی، سیانے کی کہندے، کر سیوا تے کھا میوہ۔ ہاں جی، کیتیاں نیں محنتاں نیں پت جٹ دے نیں، ویکھدا اے تائیوں سارا پنڈ کھڑ کے۔ ویکھو ماشاءاللہ قاسم نے گاواں سانبھیاں۔ ہن سوئی اے تے گاں فیر ماشاءاللہ پچھلے سال دا بچہ ویکھو ماں دے برابر پہنچ چلا جی۔ قاسم صاحب، ایہہ رکھنا کہ ویچنا جے؟ ایہہ بھائی جی چھوٹی عید تے نا جا کے نا ختم دواواں گے۔ اچھا، ختم دوانا مطلب اللہ واسطے کرنا آ؟ آہو۔ اچھا، ویچنا نہیں توں؟ نہیں۔ ٹھیک اے، اللہ تیرے نصیباں چ کرے ماشاءاللہ۔ جدوں ختم دوایا سانوں دسیں لازمی، اچھا؟ ٹھیک اے۔ اسیں آواں گے، دعا وی کراں گے، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک، مہربانی۔ ٹھیک۔ جے کوئی ویڈیو ویکھ کے بندہ آ گیا تے فیر؟ اوہ وی آ جان۔ اوہ وی آ جان۔ جدہ جی۔ فروٹ لے کے۔ چھوٹی عید دا ختم جا۔ ٹھیک اے نا، ہن ختم دا یاد رکھ لیو بچے دا۔ فروٹ لے کے آؤن۔ ایہہ ویڈیو گل ریکارڈ ہو گئی اے، ایہہ مڑ کے ویچ نہ دوے۔ ہاں، میں کہیا بھائی گل ویڈیو چ ریکارڈ ہو گئی اے، کتے مڑ کے کل نوں کہوے جی میں پتا لگے جی قصائیاں نوں دے دتا بچہ۔ تے نہیں، ایہنے کرنا ختم واسطے، اللہ واسطے ہی رکھیا ہویا۔ کہندا جی ویچنا نہیں ہیگا۔ اک واری سی میں ایہنوں پہلے آپ پچھیا سیگا، میں جدوں کتے وچھا دینا ہووے نا تے باہر نہ دئیں، سانوں دسیں۔ اودوں وی ایہی گل کہندا سیگا کہ یار اپنا نا میں اللہ واسطے کرنا آ۔ میں تے اس کر کے پچھیا سیگا، میں فریزر ہیگا آ، جیہڑا گوشت مل لئی دا آ، چلو کوئی چھوٹا بچہ جانور لے کے نالے بندہ گھر جوگا کڈھ لیندا، نالے اک جانوراں جوگا کڈھ کے بندہ فریزر چ رکھ لیندا۔ بہرحال ایہنے واقعی ختم دواؤنا وا۔ چلو اللہ پاک ایہدی نیک نیتی نوں قبول کرے۔ ایہناں نوں نہیں پاؤنے۔ اوہ اگے اگے کوئی کتورے ہی تھلے، خرگوش نہیں گے۔ اوہ اگے کر کے خرگوشاں لاگے، اوتھے، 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 اک سائیڈ تے، اک سائیڈ تے کر کے۔ کھلاریں نہ، ڈھیری جیہی لا دئیں بس۔ بس ایتھے اک ڈھیری لا دے۔ لا دے، لا دے، لا دے، کوئی نہیں، خیر آ ہن بس ٹھیک آ۔ کیونکہ ایتھوں اوہناں نے نا پتے پتے کھا لینے آ۔ میری تے صلاح دوستو کترا ہی لیا کے پایا کراں گے، ویکھو ایہناں نے کھا سوکھا لینا۔ لے اوہ خرگوش، ایدھر ویکھو جی، ایدھر، ایدھر، ایدھر ویکھو، کہندا ساڈی ویڈیو بنا۔ حد نہیں ہو گئی یار، خرگوش بھاویں کھان یا نہ کھان، کبوتر ویکھو سارے آ کے جڑ گئے، مرغیاں وی جڑ گئیاں۔ اک تاں مینوں نا ایہناں نال بڑا کم خراب آ۔ زبیر، ایہناں کی کریے یار؟ توں کہندا سی، کہندے اتے نہ کریا کرو، کوئی شے ڈھکیا کرو، نہاؤنا، نہاؤندے سارا پانی گندا کر دیندے آ۔ کی رکھیے ایہدے اتے؟ اٹ رکھیا کرو، ٹائر۔ اٹ رکھیا کریے، اٹ نہیں ہونی تے کوئی سوٹی ساٹی یا کوئی شے رکھ دیو۔ اوہ جدوں پانی پینا ہوندا، گندا پانی پیندے نیں۔ اوہدی پیٹی دی جیہڑی۔ کیہڑی بھلا؟ آہو، اوہ کریٹ کٹ لینے نہیں تے ہیگے، نہیں تے فیر آ ایہنوں ایہدا کوئی حساب کتاب لا کے نا، ایہدی کوئی جگہ بناؤنے نے اتے رکھن نوں۔ ایہہ نہاؤندے سارا پانی گندا کر دیندے آ۔ جدوں دوبارہ اپنا پاؤن دی پانی واری آؤندی آ، پین دی، ہن ویکھو پانی وی ایہناں نے پینا وا، اکٹھے وی ہوئے آ، بہرحال صرف کیوں نہیں آ رہے؟ گندا پانی دا کر کے۔ خرگوش آ گئے ماشاءاللہ، ویکھو آ گئے۔ اوئے آہ کم صحیح جے بابا جی کترے والا، خوش ہو کے کھاندے نیں۔ اوہ وی سارے سوٹیاں سوٹیاں ضائع کیتیاں ہوئیاں سیگیاں۔ ہن کل اندروں وی صفائی کرنی اے، اج باہروں صفائی کیتی اے تے آہ ویکھو لگا بڑے آرام دے نال خرگوش کھان۔ بڑا بڑا ایہناں نوں دوستو پتا لگدا ایہناں نوں۔ کبوتر ککڑیاں وی نال ہی لگیاں، ظاہری گل ہرا اوہناں نے وی کھانا وا۔ اینا نوں پتا لگدا کہ پٹھے پائے، اوہدی خوشبو دے نال باہر نکل آئے۔ دوستو، اج لئی اینا ہی کافی اے۔ اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام۔ ویڈیو اچھی لگی تے چینل لائک تے چینل سبسکرائب تے ویڈیو نوں لائک کر کے تے کمنٹ سیکشن دے وچ جناب دل والا بھیج کے کمنٹ سوہنا جیہا اپنی محبت دا اظہار کریو۔ دل بھیجن واسطے پڑھے لکھے ہون دی ضرورت کوئی نہیں، صرف تہاڈا دل ہونا ضروری اے۔ پتا لگ جانا ویڈیو چ کنے کو میرے بھراواں دے دل آ۔ فیر انشاءاللہ نیکسٹ ملاں گے فیر۔ اللہ حافظ۔